ہووے، بخت دا کجھ وی لک جاندن، ہر طور طریقہ سجدا اے۔ مڑ ناز تے نخرے ٹھاندے نیں، ہر بشر جو مگروں بھجدا اے۔ تے جداں نغارہ غربت دا او کسے بدقسمت تے وجدا اے، ہر پاسوں بدل مصیبتاں دا ہن ضیاء غریب تے گجدا اے۔ تے بے دید نہ بن، بے دید نہ بن، نبھی سامنے رکھ، تینوں آندا اے ٹور کے ہتھیں۔ او میرے پوریاں دے بر میچ تاں سہی، ہے سجن سیاݨا ستھی۔ تے تیتھوں تیرا ہتھ پئی منگدی اے، ہنج خون دی جیڑھی وتھی۔ او پراں ہو نہیں اوڈھے رکھیں توں، میری اجن تریہہ نہیں لتھی۔ ہجراں دی ڈکھی دیگ دے وچ دل سوڑ ابالی رکھیے۔ ہک لحظے چ لوہیا ہی گل جاندا اے، اگ ہیٹھ جو بالی رکھیے۔ تے کدے سجن بیمار نہیں ہو سکدے، او ماری روز بوالی رکھیے۔ ہک قدم ضیاء تھڑکدا نہیں، اوقات سنبھالی رکھیے۔ نظم دے دو شعر پڑھ کے بڑے وڈے شاعر نوں میں دعوت دیون والا جی، جناب ریاض ہمراز نوں۔ اس توں بعد ہک شعر ہے جی، جناب ظفر حسین حاذق صاحب۔ نظم ہے جی، پتہ نہیں بندے کدے جاؤ نے۔ ہوس ترقی بھاجڑ پائی، سدھ بدھ عقل سب گوائی۔ لتاڑ کے پیراں ہیٹھ انسانیت، حیوانیت دا روپ وٹاؤ نے۔ پتہ نہیں بندے کدے جاؤ نے۔ پتہ نہیں بندے کدے جاؤ نے۔ پئے کوں راہ بھل گئے راہ، بن بیٹھے اے ویلڑ شاہ۔ پھڑ کے تسبیح، پا کے جبہ، اللہ نال چلاکی لاؤ نے۔ پتہ نہیں بندے کدے جاؤ نے۔ پتہ نہیں بندے کدے جاؤ نے۔ نفس انہاں تے ہویا سوار، پھڑ لئی انہاں الٹی کار۔ کر کے سودا انکھ دا توبہ، کوٹھی اتے کوٹھی پاؤ نے۔ پتہ نہیں بندے کدے جاؤ نے۔ پتہ نہیں بندے کدے جاؤ نے۔ ملاں اچیاں بانگاں دیندے، جنت ملسی تانگاں دیندے۔ بھولے بندے بھلی پئے نے، خون خرابہ جنگ مچاؤ نے۔ پتہ نہیں بندے کدے جاؤ نے۔ پیار پریتاں لجاں بھل گئے، چھپرے چنیاں پگاں بھل گئے۔ بے شرمی دا بانا گھٹ اے، ویکھو کیندی ریت بناؤ نے۔ پتہ نہیں بندے کدے جاؤ نے۔ کمائی انہاں دی کھان نکھٹو، بن بیٹھے بھاڑے دے ٹٹو۔ ویلے دوست تقدیر تے سٹے، ڈھیر سیانے کیڈے ساؤ نے۔ پتہ نہیں بندے کدے جاؤ نے۔ تے جیڑھے ایتھے یار بنائے نے، انہاں دل نوں آرے پائے نے۔ کڑکا کے عزت بھرم دے ٹان، اتباراں دی چھاں وجاؤ نے۔ پتہ نہیں بندے کدے جاؤ نے۔ تے ووٹ الیکشن ڈرامہ نت، نواں روز ہنگامہ نت۔ کھوتے نوں وی جھٹ دا جھٹ، کرسی مگر پیو بناؤ نے۔ پتہ نہیں بندے کدے جاؤ نے۔ تے سخن نواز سخنو رہ گئے۔ ہمراز صاحب، سخن نواز سخنو رہ گئے، حسن عشق دے پچھے پے گئے۔ شہر میراث دی تختی تے بدنامی دی کلک لاؤ نے۔ پتہ نہیں بندے کدے جاؤ نے۔ تے بس کر ضیاء، چھڈ دے جھیڑا، سندا کوئی نہیں، منے کیڑا۔ ایویں مغز روز کھپینا ایں، اے لوک قیامت لیاؤ نے۔ پتہ نہیں بندے کدے جاؤ نے، پتہ نہیں بندے کدے جاؤ نے۔ میں دعوت دینا ساڈے بہت ہی بڑے وڈے شاعر، اس راوی دے نامور شاعر جناب۔ ہک فرمائش آ گئی ہے، چلو پڑھی جاواں اکے واری۔ مڑ صدارے اس توں بعد۔ نظم جی کٹے دی ہا۔ ہک ساڈے بہت بڑے وڈے شاعر ہن جناب مہر ریاض سیال صاحب، انہاں کٹے دا پلوتا لکھیا، دو شعر اوندے پڑھ کے میں اپنی نظم پڑھساں۔ او لکھدے ہن جی بھئی قلعے اتے بیٹھا کٹا بھکھا بھانا، جیویں کسے وڈیرے دے ڈیرے پرانا۔ قلعے اتے بیٹھا کٹا بھکھا بھانا، جیویں کسے وڈیرے دے ڈیرے پرانا۔ او تھوڑا تھوڑا ہلے، او تھوڑا تھوڑا رینگے، جیویں کوئی افسر بیوی کولوں لنگھے۔ انج جھون ماری نصیباں دا سڑیا، جیویں کوئی وڈیرا الیکشن توں ہریا۔ آکھن ضیاء کئی گل سنا، کٹے دی کئی سٹھ بنا۔ کٹا بھردا ٹھڈے ساہ، اے ربا ددھ ای مگروں لاہ، اے ربا ددھ ای مگروں لاہ۔ لا کے ٹیکا چو لیندا اے، میرا حق کھو لیندا اے، سارا ددھ ڈھو لیندا اے، مینوں گھتن سکا گھاہ، اے ربا ددھ ای مگروں لاہ، اے ربا ددھ ای مگروں لاہ۔ ہڑک ددھ دی مکدی جاندی، جان دکھاں توں سکدی جاندی، نبض میری رکدی جاندی، کلیا سڑ کے ہویا سواہ، اے ربا ددھ ای مگروں لاہ۔ کلے اتے لاوے تانا، کٹا شوہدا بھکھا بھانا، سائیں کریندا زور دھنگانا، ویکھو رب دی اے رضا، اے ربا ددھ ای مگروں لاہ۔ میرے سر تے سائے نے لاہنے، بال بیٹھے بھکھے بھانے، کٹا ویچ کے لئیے دانے، میاں بیوی دی ہک صلاح، اے ربا ددھ ای مگروں لاہ۔ راتی دوواں صلاح پکائی، دھمی لیاویے الٰہی قصائی۔ کٹے دی ہن شامت آئی، کٹے دے ہن اوکھے ساہ، اے ربا ددھ ای مگروں لاہ۔ منظر کشی ویکھنی اے جی۔ اگوں ددھی مگر قصائی، کٹے جدوں بوتھی چائی۔ اگوں ددھی مگر قصائی، کٹے جدوں بوتھی چائی، ڈاڈھے اگے پیش نہ کائی، نہیں ٹلدی آئی قضا، اے ربا ددھ ای مگروں لاہ۔ قصائی جدوں نگاہ ماری، ہڈیاں دی مٹھ دسی ساری، اس نہیں چگی ماں لیاری، آپے چا ہن مل مکا۔ قصائی اوڑک مل چا لایا، 100 روپیہ روک ودھایا، باقی دا چا کیتا کارا، رسا نپ کے ہویا راہ۔ آکھن ضیاء کئی گل سنا، ہک اگوں چھکی جاندا اے، دوآ مگروں دھکی جاندا اے، کٹا شوہدا رکی جاندا اے، اے ربا میری جان بچا۔ تے جنہاں ددھ دے پتر ویچے، رب لیسی انہاں دے میچے۔ موت نال جد پوسن پیچے، کوئی نہیں ویچ کے ہویا شاہ۔ اے ربا ددھ ای مگروں لاہ، اے ربا ددھ ای مگروں لاہ۔